السلام علیکم جی، میں تہاڈا اپنا ویر نعمان چشتی تے تسی ویہندے پئے او میرا یوٹیوب چینل نعمان لائلپوریا۔ تے تہانوں پتہ ہے کہ سجنوں تے بیلیو، کافی دن ہو گئے میں ویڈیو اپلوڈ چینل تے نہیں کیتی، کجھ مصروفیات سن۔ تے میں سوچیا کہ اج دا ولاگ سٹارٹ کردے آں ریگولر، کیونکہ میرے ویور جیہڑے نیں کمنٹ کردے نیں کہ بھائی نعمان ویڈیو اپلوڈ نہیں کردے نیں۔ تے اج دی جیہڑی ویڈیو سپیشل جیہڑی ہے نا، نسلی تے بد نسلیاں پر ہے۔ او مولا محمد بخش، مولانا محمد بخش دا کلام ہے کہ اصلاں نال جے نیکی کریے، او نسلاں تار دیندے نیں۔ تے پرانے وقتاں دی گل ہے کہ ہک ہرنی جیہڑی ہے، او جنگل ہے بڑی آزاد گھمدی ودی آہی۔ تے اوہندے کول نا اتوں باز ویکھیا نا، باز پرواز کردا پیا تے باز اڈدا پیا ویکھیا، بھئی دی ہرنی جنگل ہے آزاد گھمدی ودی تے ایں اوہنوں کسے جانور دی پرواہ ہی کوئی نہیں۔ باز تھلے آیا، تھلے آ کے اس ہرنی کول پچھیا، بھئی کی گل ہے، توں ہرنی ہو کہ ہرنی تے کمزور دل دی ہوندی تے توں آزاد گھمدی ودی ہے؟ اس آکھیا، جی مینوں ہک نیکی دا صلہ ملیا کہ میں نا شیرنی دے بچے، شیرنی مر گیا تے شیرنی دے بچیاں نوں پالیا تے شیرنی او بچے او جیہڑے او وڈے ہو کے ہن شیر بن گئے۔ انہاں جنگل دے جانوراں نوں آکھیا کہ ہرنی ساڈی ماں ہے تے اینوں کسے جانور ہتھ نہیں لانا، نہیں تاں او اس دنیا تے نہ رہسی۔ خیر، باز گل سن لئی تے اڈ گیا۔ اس آکھیا، کیوں نہ میں وی ایہو جہی کوئی نیکی کردا۔ او اڈدا جاندا ہے تے ویکھیا تے ندی وچ ہک چوہا بڈدا پیا ہئی۔ چوہے نوں اس پنجیاں وچ چایا تے چا کے پہاڑی تے رکھ دتا جا کے۔ اوہنوں خیر پراں نے ہن یعنی کہ سیک رکھیا اس، او حپ وچ پیا رہیا۔ جدوں صحیح ہو گیا، چون چلن دے قابل ہو گیا، اس باز دے پر کترنے شروع کر دتے۔ باز ویکھیا بھئی چوہا صحیح ہو گیا تے باز پرواز کرن دی کوشش کیتی تے باز پہاڑی توں تھلے ڈگ پیا۔ جدوں تھلے ڈگ پیا نا تے ہرنی دے کولوں گزر آیا، ہرنی آکھیا جی، پچھیا ہرنی بھئی کی ہویا، ہن تاں چنگا بھلا ہے۔ اس باز آکھیا بھئی میں وی ہک نیکی کر، تیرے طرح نیکی دی صلاح بنائی تے نیکی کرن دی کوشش کیتی تے نیکی دا ایہہ صلہ ملیا ہے۔ اتوں ہرنی بولی کہ نیکی وی نسل ویکھ کے کریا یا اصیل ویکھ کے کریا نا، تے تیرے نال انج نہ ہووے آہی۔ تے اج کل نیکی کرن توں پہلے بندے نوں سوچنا پوندا کہ آیا کہ بندہ اگلا نسلی ہے کہ بد نسل ہے۔ بد نسل بندے نال نیکی جدوں کرسو، او تہانوں الٹی ہو کے پوسی۔ اللہ حافظ۔